پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے اتنے کشمیری خوف و دہشت کے ماحول وچ کٹن محسوس کر رہے ہیں۔ کشمیری عوام ادھر تعینات 10 لاکھ زیادہ بھارتی فوجیاں دے ہاتھوں پیدا کیتی گئی سنگین صورتحال وچ زندگی گزارنے دے مجبور ہیں۔ 5 اگست 2019 وچ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ غیر معمولی واਧਾ دیکھا گیا ہے۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 5 سالاں وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے نوے ریکارڈ قائم کیتے ہیں۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر کو ایک بڑی جیل دے وچ بٹا کے دا ہے، جس دی وجہ دے لوکاں دے ساہ لینے دے اوتے بھی پہرے بٹھا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بنیادی انسانی حقوق دی پامالی، جبری نظر بندیاں، آزادی اظہار رائے اور آؤ جائی دے اوتے پابندیاں ایک نواں معمول بن گیا ہے۔ انتہا پسند مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر دی پوری آزادی پسند قیادت کو جیلاں دی نظر کر کے دا ہے۔ آزادی پسند جماعتوں کو کالعدم قرار دیتا گیا ہے، صحافیوں کو گرفتار کر کے میڈیا دے اوتے پابندی لائی جا رہی ہے اور کالے قوانین دے ذریعے اظہار رائے اور سول سوسائٹی دی تنظیماں دے اوتے پابندیاں لائیاں گئیاں ہیں۔ RSS دی حمایت والی مودی حکومت سن کشمیری عوام دے تمام بنیادی حقوق کو پامال کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عام کشمیری ہر دیہڑے دی بنیاد دے اوتے فوجی محاصرہ، کاراں دے اوتے تلاشیاں اور چھاپاں دے وچکار وحشیانہ جبر دا نشانہ بنائے جا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی حکام عام شہریوں کو لگاتار گرفتار کر رہے ہیں۔ ان دے خلاف کالے قوانین دا نفاذ اور نجی جائیداد و املاک کو ضبط کرنا ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ مودی اور اس دے مددگاراں کو پتہ ہونا چاہیے کہ بھارت دے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام دے خلاف انہاں دے ظالمانہ حربے ناکام ہو چکے ہیں۔ چاہے کچھ بھی ہوئے، کشمیری ہر حال وچ ناجائز بھارتی قبضے دے خلاف اپنی جدوجہد جاری رکھنے دے واسطے پرعزم ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی مظالم کو دہشت گردی دے وجہ دے مصیبت تے مارے لوکاں کو بچانے دے واسطے دنیا کو بغیر کسی چیر کیے ہوئے آگے آ کے اپنا کردار ادا کرنا چاہیے۔ تنازع کشمیر دے حل وچ اقوام متحدہ اپنی ذمہ داریاں پوری کرے۔